میں درخواست گزار ہوں جنہیں آج کے دور میں عصر حاضر میں بڑا سنا جاتا ہے، بڑا پسند کیا جاتا ہے، میرے آقا کے عظیم ثنا خواہ محترم جناب سلطان عتیق الرحمان صاحب، آپ تشریف لاتے ہیں. پڑھنے کو زبان بھی خاموش نہ رہے. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. کہ قدر اولاد دی ماں پیو جانے، قدر اولاد دی ماں پیو جانے کی جانے لوگ بیگانہ. اگلی بات پہ قدر حسین دی فاطمہ جانے، اور قدر حسین دی فاطمہ جانے، یا جانے حسین دا نانا. تے ٹر گئے یار محبتاں وال، کہ ٹر گئے یار محبتاں وال، تے لے گئے نال ہی ہاسے، اور دل نہیں لگدا یار محمد تے جائیے کیڑے پاسے. تے نہ کر بندیا کہ نہ کر بندیا تو میری میری، اے نہ تیری نہ میری، 4 دناں دا اے دنیا میلا تے پھر مٹی دی چیری. اور میاں صاحب نے بہت بڑی بات لکھی اہل ذوق کی نظر کہ کپڑا پھٹے تے لگے تروپا، پر دل پھٹے کس سینہ، سجنا باج محمد بخشا اسی کی مرنا کی جینا. تلے سجنا حوالے رب دے تے میلے نی 4 دناں دے، اس دن عید مبارک ہو جس دن پھر ملائیں گے. کہ صدا نہ باغی بلبل بول، تے صدا نہ باغ بہاراں، صدا نہ ماں پہ حسن جوانی، تے صدا نہ صحبت یار، تے مٹی دا تو مٹی ہونا، سرکار دی بلے بلے آج مٹی دے ہوتے بندیا تے کل مٹی دے تھلے. آج مٹی دے ہوتے بندیا تے کل مٹی دے تھلے. مجھے کلام کا حکم ہے، میں جلدی پیش کرتا ہوں اور جو فرمائش ہے پیش کر کے انشاءاللہ میں اجازت چاہوں گا. کہ کیوں میں آکھاں چم اسمان دا سونا اے، چن امنا دا قسم قرآن دی سونا اے. ایک جگہ رکھیں کہ کیوں میں
میں آکھاں چم اسمان دا سونا ہے چم امنا دا قسم قرآن دی سونا ہے اور سونا انگلی پاک اٹھاوے سونا انگلی پاک اٹھاوے چند دو ٹکڑے ہو جاوے چند دو ٹکڑے ہو جاوے پھر کیوں میں آکھاں چند اسمان دا سونا ہے چند امنا دا قسم قرآن دی سونا ہے اور اس کلام کا آخری شعر کہ میرا عربی جگ تو سونا او دے ورگا نہ کوئی ہونا او دے ورگا نہ کوئی ہونا پھر کیوں میں آکھاں چم اسمان دا سونا ہے چم امنا دا قسم قرآن دی سونا ہے کہ میری جھولی میں رہتے ہیں صدا ٹکڑے محمد کے میری جھولی میں رہتے ہیں صدا ٹکڑے محمد کے ازل سے کھا رہا ہے یہ گدا ٹکڑے محمد کے اور ٹکڑے محمد کے پکارو یا رسول اللہ یا حبیب آج اٹھا کے پکارو یا رسول اللہ یا حبیب اللہ پکارو یا رسول اللہ یا حبیب اللہ پکارو یا رسول اللہ یا حبیب اللہ جو میرے نبی کا صدقہ کھاتا ہے نا ارشد بھائی ابھی فیصلہ ہو جانا ہے جو کھاتا ہے ہاتھ اٹھائے گا جو نہیں کھاتا ہاتھ نیچے رکھے کہ میری جھولی میں رہتے ہیں صدا ٹکڑے محمد میری جھولی میں رہتے ہیں صدا ٹکڑے محمد میری جھولی میں رہتے ہیں صدا ٹکڑے محمد کے ازل سے کھا رہا ہے یہ گدا ٹکڑے محمد کے اور ٹکڑے محمد کے پکارو یا رسول اللہ یا حبیب اللہ پکارو یا رسول اللہ یا حبیب اللہ اور میرے مولا علی و فاطمہ ایک دعا دے رہا ہوں آپ کو کہ میرے مولا علی و فاطمہ حسنین کے صدقے میرے مولا علی و فاطمہ حسنین کے صدقے تیری نسلوں کو بھی کرنا تھا ٹکڑے محمد کے اور ٹکڑے محمد کے پکارو یا رسول اللہ یا حبیب اللہ سبحان اللہ انکل بار بار اندر نے فرمائش کر دیں یہ کس کو بات پتہ کہ ہے شہر علم خود آقا علی ہے اس کا علی ہے اس کا تو ہاتھ اٹھا کے ہے شہر علم خود آقا علی ہے اس کا دروازہ تو دروازے سے اور کھائے جا ٹکڑے محمد کے اور ٹکڑے محمد کے پکارو یا رسول اللہ یا حبیب اللہ کہ سرگیدہ تارائے کہ سرگیدہ تارائے وہ کملی
वालड़िया सानू तेरा सहारा ए कमली वालड़िया सानू तेरा सहारा है। तो मिलकर तू शाहे खूबा तू जाने जाना थे चेहरा किताब तेरा न बढ़ सकी है न बढ़ सकेगा मिसाल तेरी जवाब तेरा लम याद नजीर कफी नजर मिसले तो न शुद्ध पैदा जान जग राज को ताज तोरे सर है तुझको शहे दो सरा जान अनफियत शम वसहा का अदब ऐ के सुर पाए अबर कर बरसन हार रिम झिम दो बूंद इधर भी गिरा जा हाथ उठा के इस सूरत नु वह जाना जाना के जान जहाना सच आखत रब दी मशाना जिस शान तु शाना सब बढ़िया मुख चंद बदर शाशानी मत चमक दिलाट नुरानी काली जुल्फ ते अख मस्तानी महमूद यकीन मद बरिया सुभान अल्लाह महा अजमल का महा अकसन का महा अकमल का किथ मेहर अली किथ तेरी सना गुस्ताख अभी किथ जाया या नबी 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 बस या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सलावतुल्लाह अलैका। जिसका नबी जो समझता है मेरे तेरे नबी की शान 1,24,000 पे खबरा तो चौखी है फिर हाथ चुका शर्माना नहीं कि सबसे औला हो आला हमारा नबी सबसे बाला हो आला हमारा नबी अपने मौला का प्यारा हमारा नबी दोनों हालों का दूल्हा हमारा नबी दुनिया दे सारे कराने अचू पंज तन तक राना बकरा अल्लाह पाक दिसो कायनात अंदर हसनैन तनाना वखरा अल्लाह पाक दिसो कायनात हसनैन तनाना वकराए या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सलावतुल्लाह अलैका। भाई ने फरमाइश की है बार बार मुझे कह रहे हैं मैंने बाबा रिजवी साहब की बात करनी है। हाँ रिजवी साहब वाले बैठे हुए 1,70,00,000 जनाजा। एक मिनट को बंद कर इसकी मैं बात करना चाह रहा हूँ। रिजवी साहब ये बता गया कि मोहम्मद अरबी का गुलाम बिक नहीं सकता। हाँ काट सकता है बिक नहीं सकता। हाँ हर बात पे सौदा हो सकता है लेकिन जब नबी की नामूस पे बात आएगी तो सौदा नहीं हो सकता। वो हमें सबको एक ही पैगाम दे गया रिजवी साहब के ना बिकने वाले हैं ना झुकने वाले हैं गैरों के इशारों पर ना रुकने वाले हैं ना बिकने वाले हैं ना बिकने वाले हैं गैरों के इशारों पर ना रुकने वाले हैं ना बिकने वाले हैं ना झुकने वाले हैं गैरों के इशारों पर ना रुकने वाले गैरों के इशारों पर ना रुकने वाले हैं गैरों के इशारों पर ना रुकने वाले हैं। फिर या रसूल अल्लाह का नारा हमने विरसे में है पाया देखो देखो और आया मोहम्मद अरबी का दीन आया मोहम्मद अरबी का दीन आज चुके लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल आज उठा के ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद हम खातम रिजवी है गाजी मुमताज भी है हम जान लुटाते हैं हम वो जाबाज भी है हम खातम रिजवी है गाजी मुमताज भी है
ہم جان لٹاتے ہیں، ہم وہ جانباز بھی ہیں، ہم جان لٹاتے ہیں، ہم وہ جانباز بھی ہیں۔ جو جان دے سکتا ہے میرے نبی کے لیے، جو جان دے سکتا ہے، ہاتھ اٹھا کے ہم جان لٹاتے ہیں، ہم وہ جانباز بھی ہیں، ہم جان لٹاتے ہیں، ہم وہ جانباز بھی ہیں۔ پھر یا رسول اللہ کا نام ہم نے ورثے میں ہے پایا، دیکھو دیکھو کون آیا، محمد عربی کا دین آیا، دین آیا، دین آیا، محمد عربی کا دین۔ لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ کوئی مثل نہ ڈولن دی، کہ کوئی مثل نہ ڈولن دی، وہ چپ کر مہر علی، اتھا جا نہیں بولن دی، وہ چپ کر مہر علی، کوئی منڈیاں دے بھی مایا، کہ کوئی منڈیاں دے بھی مایا، لکھ واری اوے کرسے اگوں سن سوے جی مایا، لکھ واری اوے کرسے اگوں سن سوے جی مایا، تے سرگی دا تارا اے او کملی والڑیا، سنو تیرا سہارا ہے۔ بس میں نے 10-12 منٹ میں حاضری مکمل کرنی ہے، علامہ صاحب بیٹھے ہیں، مجھے کافی فرمائشیں دوست دے رہے ہیں لیکن میں کمپلیٹ نہیں کر سکتا، یہ مین ایک شعر 2 چیزوں کی پیش کر کے میں مائک نیچے رکھنے والا ہوں کہ زمانے کا سہارا ہے علی مولا، علی مولا، کہ زمانے کا سہارا ہے علی مولا، علی مولا، نبی کو سب سے پیارا ہے علی مولا، علی مولا، نبی کو سب سے پیارا ہے علی مولا، علی مولا۔ منافق اور مومن میں اگر پہچان کرنی ہو، کی کرو، منافق اور مومن میں اگر پہچان کرنی ہو، کی کرو، پھر لاؤ مل کے سب نعرہ علی مولا، علی مولا، لگاؤ مل کے سب نعرہ علی مولا، نعرہ حیدری، نعرہ حیدری۔ منافق اور مومن میں اگر پہچان کرنی ہو تو لگاؤ مل کے سب نعرہ علی مولا، کاروں میں علی مولا، ارے اسے کیوں درد ہوتا ہے، سانو تو نہیں نہ ہوندہ، نہیں اسے پکاروں میں علی مولا، ارے اسے کیوں درد ہوتا ہے، انہیں نہیں سنیا، ایت نبی نے خود پکارا ہے علی مولا، علی مولا، نبی نے خود پکارا ہے علی مولا، علی مولا، نبی نے خود پکارا ہے علی مولا۔ کوئی گھر
نہیں الطاف اور اس گھر کا مینارہ ہے علی مولا علی مولا. اور ساتھ ہی علی کے بیٹے کی بات کرنا ہوں کہ لٹا کے اپنا گھر کیتا خدا دا گھر آباد لٹا کے اپنا گھر کیتا خدا دا گھر آباد. حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد. لا الہ دی بطول دی اولاد پہچان لا الہ دی بطول دی اولاد. حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد. یزید اپنی زندگی نو شرمناک کر گیا او کیویں حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا. حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا. پھر اسی تے کیسا کہ یزید کل بھی مردہ سی تے اج بھی مردہ باد. یزید کل بھی مردہ سی تے اج بھی مردہ باد. حسین زندہ باد حسین زندہ باد. جلدا وے جلے میں جلاواں گا کوئی جلدا وے جلے میں جلاواں گا. میں تے رتبے صحابہ دے سوڑاواں گا میں تے رتبے صحابہ دے سوڑاواں گا. آ چکے کوئی جلدا وے جلے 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 میں جلاواں گا. میں تے رتبے صدیق دے سوڑاواں گا میں تے رتبے صحابہ دے سوڑاواں گا. بڑے سونے کہ میرے نبی دے یار بڑے سونے. اوہ اگلی گل سنو کہ سارے صحابہ چوں چار بڑے سونے سارے صحابہ چوں چار بڑے سونے سارے صحابہ چوں چار بڑے سونے. اور تو نہیں منتا تے نہ من پر میں تنارا حق چار یار لواں گا میں تنارا حق چار تنارا حق چار یار لواں گا. میں تے رتبے صحابہ دے سناواں گا. میرے نبی دے یار بڑے سونے سارے صحابہ جو چار بڑے سونے. اب میں تے نعرے حق چار لیاواں گا. اگلی گل کہ اے نے رب دے پیارے تے رب ہی نہ تو راضی پر اس دا عقیدہ وے صرف دھوکھا بازی. اس دا عقیدہ وے صرف دھوکھا بازی. اج بھی نہیں مندا آخر دن دسا میں قرآن کھول کھول کے سناواں گا میں قرآن کھول کھول کے سکھاواں گا. میں قرآن کھول کھول کے دکھاواں گا. میں تے رتبے صحابہ دے سناواں کہ ٹر جانے نے سب رنگ رنگیلے سب رنگ رنگیلے بس نام خدا دا رہنا تے دم دم نال محمد بخشا. اسی اللہ اللہ کہنا تے ذاتاں دا تو مان کری نا اے کٹ دے سب بھلے کھے بھلے ورگے کنجران دے کر اے سو دے ٹوندے ویکھے تے ربا تیریاں اے تو یوں جانے اے کی کھیڈ بڑائی. اے بندے رات نو بھکھے سوندے تے کتے کھان ملائی. میاں صاحب اسے کیا کہتے ہیں
کہ نارو چلے آ کہ نارو چلے آ اے موت دا سن کے تے نہ روڑ اکھیاں چوں پانی تو نہیں سنیا اتھے ٹر گئے نبی محمد سرور میں تو کی چیز ہوں کہ ٹر گئے نبی محمد سرور اے من تقدیر ربانی تے موڑ نہ کریے اے روپ گردا اتھے وارس کون حسن دا صدا نہ رسن اے شاخاں ہریاں تے صدا نہ پھل چمن سجنا لیکن اس سے پہلے حوالے رب دے آتے مل لے جان دیواری ان لمبی پیا جدائی اس ملنے نو تو یاد کرے سے تیرو سے عمر 3 مہینے خلقت رج گئی او تک کے یوسف کنیانی آئے پر جنہ محمد عربی تکے جنہ محمد عربی تکے اور رج گئے دونوں جہانی